انعام دے مستحق نے او انعام پاندے رہے نے۔ ایک ایسا مقام آیا حضور فرماندے نے خوشبو دے حلے آنے شروع ہو گئے، انوکھی تے نرالی خوشبو تے خوشبو دے حلے راوی لکھتے نے آقا کریم نے جب خوشبو سنگی نا تے آپ کا دل باغ باغ ہو گیا۔ آقا کریم نے فرمایا جبرائیل ہے خوشبو کا لیے عرض کی تھی سونا یہ فرعون دی بیٹی دی نکرانی دی قبر دے وچوں پہ ہوئی ہے۔ سمجھ جاؤ کارو میں بڑی بڑی کر رہا آج دے معاشرے جندر اگر اس کارنو بندہ سمجھ جو دے عمل کر کے چلے نا پھر کسے تو ڈار نہیں ہوتا۔ مر بھی جائیے نا سائی مول پا دے دے اور فرعون تو وڈا دے کوئی چودھری نہیں ہے نا، فرعون تو وڈا کوئی مالدار بھی نہیں ہے، فرعون تو وڈیرا کوئی نہیں ہے پاکستان دے اندر، بلکہ پوری روح زمین تے اتنا وڈا چودھری نہیں جتنا فرعون سی کہ فرعون دی بیٹی دی کنگی کرنے والی دی قبر جو خوشبوان دے ہوئے کہ آقا خوش ہو گئے، آقا خوش ہو گئے، اتنی پیاری خوشبو دل باغ باغ ہو گیا۔ نبیان دے تاجدار نے فرمایا کیسی خوشبو؟ جبرائیل علیہ السلام علیہ کر دینے سونیا فرعون دی بیٹی دے سر جنسر کنگی کر دی پہیو دی نکرانی کہ او نکرانی دے ہاتھ دے اندر کنگی زمین تے گری کہ انہیں بسم اللہ پڑھ